آپ فرمائے دن جڑا بندہ والدین دے چہرے کی زیارت کرے اللہ حج دا ثواب دے سی. فرمایا ہون والدین تور ونجن فوت تھی ونجن وقت پتر پریشان یا اللہ اما ابا حیات ہن تا زیارت کرے نا ہم حج دا ثواب کمے نا ہم ہون اما ابا تا ہن کہنا ہون کیا کرنا. فرمایا اللہ دے محبوب نے فرمایا جن دے اما ابا تور ونجن وہ قبر دے ہوتے ونتے ہر جمعہ والے دی اپنے اما ابا دی قبر دی زیارت کرے نا اللہ انہوں کو بھی حج دا ثواب عطا فرمائے. بولو بولو کہندی قبر دی زیارت آج پیر فرید دے آستانے دے وینے اللہ نے نہیں فرمایا کہ فرید دے آستانے دے وینے ہاں ادب وجہ دے لاکھی وینے ادب دا طریقہ ہے ادب فارضی واجب کوئی نہیں. تیرے تے میرے آقا نے فرمایا لوگو اپنے والدین دی قبر دی جمعے والے دی زیارت کرو. جڑا اما تے ابے دی قبر دی جمعے والے دی زیارت کرے اللہ او بندے کو حج دا ثواب عطا فرما دے. جندے والدین حیات گھر چ بیٹھے انہاں دے چہرے دی زیارت بیٹھے کرو. او گھر چ بیٹھے زیارت کرن ناشتہ اماں دے ہاتھ دا بیٹھے کرن اماں دے ہاتھ دی روٹی پکئی بیٹھے کھاویں تے اماں دے چہرے دی زیارت دی بیٹھے کرن. تے فرمایا جنے والدین ٹر ونجن او بھی پریشان نہ تھیوے او ہر جمعے تے جمعے اپنے والدین دی قبر دے وقتے انہاں دی قبر دی زیارت کرے اللہ انہاں کو بھی قبول حج دا ثواب عطا فرما دے سی. اور پھر حدیث مکے نہیں اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشتہ عشق و مصطفیٰ اشاہ امام احمد رضا بریلوی فرمائے دن جڑے ویلے او بندہ جڑا اما اپے دی قبر دی زیارت کرے رہا فرمائے جڑا او دنیا دے تو فوت ہو سی جڑا بندہ اپنے اما اپے دی قبر دی زیارت کرے رہا جڑا او فوت ہو سی اللہ تبارک و تعالیٰ اپنے فرشتیاں کو حکم دے سی اے فرشتیوں اے بندہ جڑا اما تے ابے دی قبر دی زیارت کرے رہا ایدی قبر دے ونجو پہلا کام کیڑا کرو تنزل الرحمہ میری رحمت دی بارش وسو میری رحمت دی بارش وسو. مولا بیا کیا کام کروں فرمایا ایدے واسطے سویر ہوئے بھامے شام ہوئے دی ہوئے تے بھامے رات ہوئے ایدے واسطے بخشے دی دعا کرو یا اللہ سنیا ان نمازہ زیادہ پڑھے نہیں واسطے فرمایا نہیں نہیں ای حج چاہ کی تنی واسطے فرمایا نہیں نہیں یہ زکاة ادا کی تنی واسطے فرمایا نا فرمایا اے جمعے والے دن اپنے اما تے ابے دی قبر دی زیارت کرے لگا ایندے تے اما ابا راضیان اے انہاں دی قبر دے تے زیارت ونج کرے لگا فرمایا ایندے تے میں راضیاں میرا محبوب راضی ہے ہن ایندے تے رحمت دی بارش بھی وسو ایندے واسطے بخشش دی دعاواں بھی منگو. جس دے پلے عمل نہ کوئی او کرے زیارت ماں دی اور رب رسول نہ اس تے راضی جڑا کرے نہ زیارت ماں دی قدر اویس کی تھی جس سمجھی عظمت ماں دی آزم نہیں صحابی پڑے او چھڑ کے خدمت ماں دی. میرے آقا نے غلاموں میرے آقا نے فرمایا قبر دی زیارت بھی کرو حیات ہوئے انہاں دے چہرے دی زیارت بھی کرو. کیوں اس واسطے کہ اللہ تبارک و تعالیٰ نے اما